وال دے اتے اللہ کریم نے قرآن دا اے مقام نازل فرمایا ہے، اے میرے نبی مینوں قیامت دے دن دی قسم تے اس نفس دی بھی قسم جیڑا غلطی تو بعد میرے اگوں روون لگ پوندا ہے۔ غلطی ہو گئی، گناہ ہو گیا، وت معافیاں منگدا ہے، مینوں او بندہ اتنا پسند ہے کہ میں اللہ اپنی رحمت نال دے سارے گناہ معاف کر دیندا ہوں۔ تے رہ گئی اے گل یاد ہے جو عقل نہیں منیندا پیا، گل سمجھ نہیں آندی پئی، بوسیدہ ہڈیاں مردے دیاں آٹے وانگوں اے کیویں زندہ ہونیاں۔ اللہ فرماندے ہیں ایحسب الانسان ان لن نجمع عظاما، انسان سمجھی ودے کہ بکھریوں یا ہڈیاں نو اللہ کیویں زندہ کرنا ہے، ایکو سونا دسا دے بلا قادرین، اے تیرا میرا کم نہیں، اے جس نے اپنے ذمے لے ہویا ہے او ہر شے تے قادر ہے، او دی ذات او دی طاقت اس نے اپنا تعارف کرن دی ویری مسئلہ سمجھایا۔ ان اللہ علی کل شیء قدیر، او ہر شے تے قادر، او جو کرنا چاہے قادر، او دن نو رات تبدیل چکرے تے قادر، او گرمی نو سردی وچ تبدیل چکرے تے قادر، او ہر شے تے قادر ہے۔ رہ گیا او دیہاتی بندہ تیرا عقل نہیں منیندا تے مسئلہ سمجھ دل وچ بحال ہے، عقل دے گھوڑے بن تے اللہ دے قرآن نو سینے نال لا، بلا قادرین علی ان نسوی بنانا۔ اللہ فرماندے نے اس نو آکھ سونیا فرما دیو اپنے آپ نو چنگی طرح پہچان لے، اپنی انگلیاں دے نشان بھی چنگی طرح پہچان لے، اپنے انگوٹھے دے فنگر پرنٹ بھی چنگی طرح پہچان لے، میں اللہ 360 جوڑ بھی تیرا انج لا دے ساں، تیریاں ہڈیاں گوش پوش اسی طرح چڑھا دے ساں، تے رہ گئی اے گل بلا قادرین علی ان نسوی بنانا، میں اللہ تیری انگلیاں دے پورے بھی واپس کرے ساں تے انہاں دے نشان بھی واپس کر دے ساں۔ ہوں اس دیہاتی بندے سنیا کہ قرآن اللہ فرما رہے ہیں کہ میں دوبارہ جمع کرن تے قادر ہاں، لیکن اتھے قرآن دی گل بھی سنونا چاہتا ذوق قرآن دی گل، چونکہ سورۃ القیامہ نازل ہوئی او دے سوال دے اتے کہ ایک کیویں مردیاں نو اللہ زندہ کرنا، لیکن اسے سورۃ القیامہ دے اندر ایک مقام ایسا بھی آیا جتھے اللہ اپنے سجن نال عجیب گلاں کیتیاں۔ آیت کریمہ دا نمبر 16 تے 17 ہے، جدو جبرائیل امین قرآن لے کے آون نال نال میرا پیغمبر بھی پڑھدا آئی جو کوئی آیت رہ نہ جاوے، اللہ دا بھیجے ہویا تحفہ قرآن، او دی کوئی آیت روے نہیں، کوئی مضمون روے نہیں، تے اللہ نے اسے سورۃ القیامہ ایک مسئلہ بھی نال سمجھایا ہے۔ اللہ اپنے سونے نبی نو فرمائے دے
تحرک بھی لسانک، اے میرا سونا پیغمبر اپنی زبان نو حرکت دیون دی اجازت نہیں، لتعجل بھی تاکہ تو جلدی جلدی نو یاد کر لے، نہیں ساڈا بھیجے ہویا جبرائیل جدو پڑھدا کھلوتا ہوئے ادب قرآن جس وقت قرآن پڑھی رہا ہوئے اس نو توجہ نال سنیا جائے، رہ گئی اے گل جو وچوں آیت رہ نہ جاوے، نہیں وہ ساڈا سجنا گھبرا نہیں، ان علینا جمعہ و قرآن، تو خاموشی نال سن ساڈا بھیجے ہوئے کاسے دی زبان چو کلام، تیرے سینے دے وچ سارا قرآن جمع کرنا ہے ساڈے ذمہ آ گیا۔ اللہ دیاں رحمتاں ہون اس مرد درویش حسین علی الوانی اتے جڑا قرآن دیاں زبراں زیراں دے وچوں وی اللہ دی توحید دے مسئلے سناوندا ہوندا۔ امام رازی بہت بڑا مفسر گزریا ہے اہل سنت دا، جس نے تفسیر کبیر لکھی تحیر جواہرات جمع کیتے، انہاں بھی اتھے بڑا سونا کلام کیتا، لیکن حسین علی جٹ کی زبان چ موتی پرو دیتے ذرا سنے آئے تے سردی ختم ہوئے تو سبحان اللہ چاہ کے آئے۔ حضرت جی آدن اللہ نے عنوان بنیا سورت قیامت دا، اول بھی قیامت دا ذکر تے آخر تے بھی آدھا ہے الیس ذالک بقادر علی ان یحیی الموتى، اللہ اس گل تے قادر نہیں جے مردیاں نو زندہ چکرے قیامت والے دن اپنی قدرت نال، لیکن حضرت صاحبہ دن اول بھی قیامت دا ذکر، سورت آخر تے بھی قیامت دا ذکر، تے وچ اللہ دن سونیا زبانو حرکت نہ دے، ساڈے بھیجے ہوئے جبرائیل دا قرآن پڑھے ہویا سنو توجہ نال، گل سمجھ نہیں آئی، ظاہراً بے ربطہ جیا کلام پہ لگدا ہے، گل قیامت دی تے وچ سونے نو آدن زبان نو حرکت نہ دے۔ حسین علی فرماون لگے مسئلہ آسان ہے، اللہ دسنا اے چاندہ آئی، او ساری کائنات دا سردار محمد الرسول اللہ، او سارے نبیاں دا سلطان محمد الرسول اللہ، او ساری مخلوق تو اعلیٰ تے عرفہ کامل مکمل محمد الرسول اللہ، او نبیاں دا امام محمد الرسول اللہ، عرشیاں دا امام محمد الرسول اللہ، امام کائنات محمد الرسول اللہ، امام خدا محمد الرسول اللہ، گھبرا نہیں جیڑا اللہ معاشر دے میدان نو بکھریوں یا ہڈیاں جمع کرن تے قادر ہے، اوہ اللہ قرآن دیاں ساریاں صورتاں تے ایتاں نو تیرے سینے وچ بھی جمع کرن تے قادر ہے۔ اللہ اکبر۔ اس دیہاتی بندے دے سوال دے ہوتے